خاتون نے جنت پا گئے 6 مہینے گزر گئے نہیں سیدہ فاطمہ تو زہرا دنیا پانی تو جا رہی نے 6 مہینے ہو گئے نے کملی والا دنیا تو جا چکے ہیں حیدر قرار نے فرمایا 6 مہینے نبی پاک تو بعد سیدہ فاطمہ زندہ رہی نے میں ایک دن بھی مسکرائی نہیں ویکھی میں ایک دن بھی مسکرائی نہیں ویکھی میرا تیاں سکدیاں سیدہ فاطمہ تو زہرا منجی نہ منجی ہو گئی اپنے ابو دی جدائی برداشت نہیں گے 6 مہینے گزر گئے نے سیدہ فاطمہ تو زہرا اپنے بابے دی جدائی چ رو رہی نے ایک دن بھی ایسا نہیں جدو ہاں سنا نکلن اج بھی میں ویکھیا ایتھوں ٹیلی فون جاوے تیے تیرا بابل اللہ نو پیارا ہو گیا وے رات ہی ملتانوں تر پیندیاں نے رات ہی لاہوروں تر پیندیاں نے رات ہی حافظ آبادوں تر پیندیاں نے آ تیرا راہ والی ٹور تے نہیں رات ہی ملتانوں تر پیندیاں نے سارے راہ گڈی چوپا وے یا روندیاں ہوندیاں نے ایڈے درد نہ روندیاں نے گلیاں دے کاکھروا دیندیاں نے وے بابل ساڈا چڑیاں دا چمبا اسی اڈ پڈ جان وے بابل تیرے نال تے ساڈیاں بہاراں واسدیاں جی تیرے نال تے ساڈے پیکے واسدے جی تیرے ہوندیاں کوئی نہ پوچھے تیرے مویاں سانو کون پوچھے پر ایک میری گل یاد کر لی پت کپت ہو جاندے نے تیاں ماپیاں دیاں بیماریاں سامنے دیاں نے تیاں ماپیاں دے جنازے سامنے دیاں پتر 2 منٹ روندے تے چپ کر جاندے میں ویکھیا ویرو جب تک بابے دی منجی نہ اٹھے تیاں نو پانی نہیں لنگدا کئی را جنازہ چکن جائیے تیاں بے ہوش ہو جاندیاں میں گجراں والے کھوکھر کی دے اندر ایک جنازہ پڑھنا آیا مولانا عبدالغفور اصری رحمت اللہ علیہ دا ایک بندہ میرے وال ویکھ کے کہندا ہے مدنی صاحب روئے کیوں جے میں کہ یار تینوں کی لگے کہندے نہیں دسنا پے گا میں کھاڑے پہ گیا میرے نال میں کہ یار میں تینوں دساں کہندے دسو میں یار 12 سال دی میری دوستی جلسے کرنا نہ سہنا کل بڑا پیار سی پھر یاد تے آ جاندی ہے جویں میں پائی ناصر کول اس مسجد آیا پھر یاد آ سکدی ہے نا بندے ملدے ہون یاد آ جاندی ہے کہندا مدنی صاحب دسو کیوں روئے جے اینے مولوی آئے نے پر تاڈے جنہ روئے نہیں میں کہ یار اپنی اپنی گل ہوندی ہے میں کہ یار دس تینوں کی ملے گا پوچھ کے کہندے دسو تے صحیح نہ کیوں روئے جے میں کہ یار میں رویا جدوں دا ہے حضرت دی منجی کو روندا ہی کوئی نہیں کہندے نا دا پت بھی کوئی نہیں تے تی بھی کوئی نہیں بے اولاد دے جنازے جایا کر او دی قبر تے نشانی رکھایا کر اوندا جاندا کدی دعا ہی منگایا کر جے ہفتے بعد نہ ہوے تے مہینے بعد منگایا کر بے اولاد دی قبر تے نشانی رکھایا کر کدی سال بعد ہی پھیرا مار آیا کر اٹھا باپ شعیب تے پت کوئی نہ پیا تیاں بکریاں 4 دیاں میں بے اولاد دی زندگی پریکٹیکل ویکھیے میرے ایک انکل سی میرے نال عمرے تے گئے خالو 5 مہینے بعد 27ویں نو فوت ہو گئے میں دفن کرن گیا جنازہ بھی آپ پڑھایا تے دفن بھی کیتا او دی لاد نہیں سی تے میں پریکٹیکل گل کرن لگا لوگ گل سن والی جے اج ویرو کنے مہینے ہو گئے رمضان گئے نو تے میں جنازے تو بعد اج تک قبر تے نہیں جا سکیا ہن مینوں پتہ لگا ہوندا ہاں میں ٹھڑ دا جمیا تے کیویں قبر تے نہ جاندا لوکو گل سدھی جی بڈھا باپ شعیب تے پت کوئی نہ میری موتی آ کے ثواب گی لوگ وسدے گھر ویران ہو گئے سنیاں بیٹھکاں تے الو بول دے نے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے گئے نے ٹر مالی وہ سک گئے ڈنگراں آنگ ہو گئے پتر جنہ دے نہیں جہان اندر گومے انہاں دے ناموں نشان ہو گئے اللہ جاندا وے میرا بڑی وڈی گل سمجھا گیا جے سمجھ آ جاوے
سیدہ فاطمہ تو زہرا پا کے اج فیصلہ تیرے ہاتھ دے اندر ہے میرا گل بڑی وڈی ہے میں ویکھیا ہے تیریاں میریاں تیاں ساری عمر ہوندیاں ہیں فاطمہ کیوں نہ روے جنوں میرے نبی نے کہا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے جنوں میرے نبی نے فرمایا سل فاطمہ بدا تو منی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے جدا دکھ میرا دکھ ہے او سیدہ فاطمہ تو زہرا عرض کردا میرا پتر یتیم رول کھل کے بھی پڑ جاندے نے پتر یتیم ہون لوکاں دے پانڈے مانج کے بھی پڑ جاندے نے اصل چ تیاں یتیم ہوندیاں نے جڑیاں پراواں دے بویاں دیاں محتاج ہو جاندیاں نے ممی بیٹیاں اللہ تو بیٹیاں والا ہے دعا کریا کر ربا جے تیاں دیویں بویں اٹھا کے جان دی تپیک دیویں نہیں تے ایک میری لکھ لا جدن تیری گجراں والے چوں منجی ترنی ہے اودن ایک کہانی بھی نال ہی مک جانی ہے صدیق کلونی دے اندر کہانی بھی نال ہی مک جانی ہے تیریاں شہزادیاں تیاں تیرے گھر دیاں مالک نہیں رہنیاں تیریاں نوواں دیاں نوکر بن جانیاں نے لوگ اج 10 بجے اٹھن کوئی جرت نہیں پرجائی کبے اٹھ کام کر باپ زندہ ہے 12 بجے اٹھے جرت نہیں رفیق بٹ صاحب ادھروں بندے نے مرنا پرجائیاں نے کہنا اٹھ کے کام کر تیری بادشاہی قبراں چ جا ستی ہے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سیران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں وہ دیگر پئی مڑ شام محمد لوگ گران نو آئے لاہور گئے شاماں نو مڑ اوندے نے ملتان گئے شاماں نو مڑ اوندے نے لہل پور گئے شاماں نو مڑ اوندے نے پر عیداں تے شبراتاں آئیاں لوگ گران نو آئے سیدہ فاطمہ 6 مہینے ڈیکاں رکھیاں نبی پاک ایک دن بھی نہیں آئے ایک دن بھی نہیں آئے سر سے پیار نہیں دیتا فاطمہ نہ رویا کر علی کہندے نے 6 مہینے گزر گئے فاطمہ دے آنسو نہیں مکے اینا بابے دا غم کیتا لوکو گل اج رنگ پر کے سنا جاواں گا لا جاندا ہے سہ جوڑ سنگت دے ویکھے آخر بھی تھاں پئیاں فاطمہ نال میرے نبی نو اینا پیار جے روٹی بھی کھان تے پہلوں فاطمہ لی بھیج دے سی کہ جاؤ میری بیٹی نو دے او میری بیٹی اینے دن دی بھوکی انا للہ و انا الیہ راجعون میں اج بھی مندر ویکھے ذرا توجہ میرے ول اللہ جاندا سہ جوڑ سنگت دے ویکھے آخر بھی تھاں پئیاں جنہ باجوں چٹ نہیں سی لنگدا او شکلاں یاد نہ رہیاں اے کیمرے چ مندر مولانا شفیق صاحب رکھیا کرو کیا مندر اس مسجد چارا خشبار ہر بندے دا دل اس ٹائم میں دیکھ رہے ہیں میرے مالک دیاں کرم نوازیاں چے اور دیاں رحمتاں چے ہر بندے دا اس دل دنیا چ نکل کے مینوں امید ہے اس مسجد آسمان والے ول لگاوے فنا پلا کے سن رہے نے کیا منظر ہے تیرے سامنے رکھ جاواں عرض کرنا چاہ رہے ہیں عزیزاں نے من ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں وہ دیگر پئی مڑ شام محمد لوگ گران آئے او نہیں آوندے پھر محمد جنہاں نوں موت آن لجائے سیدہ فاطمہ رو رہیاں نے حیدر
اقرار دیکھتے پے نہیں 6 مہینے گزر گئے نہیں ذرا دھیان میرے وال سیدہ فاطمہ دکھ کیوں نہ کرن میرے نبی دی بیٹی نو میرے نبی نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے لوکو اج می میں ویکھیا جے آ تیرے سامنے نقشہ بیان کر دواں میرے نبی بیت اللہ دے اندر بیٹھے ہوئے نے اللہ اللہ کردے نے سجدے پے ہوئے نے میرے نبی دے تے ایک بندے نے آن کے گندی اوجری سٹ دیتی ہے انج میرے مصطفیٰ سجدے پے ہوئے میں عرض کردا پیا میں سے جا کے خبر دیتی فاطمہ تیرے بابے محمد تے کسے گندیاں اوجریاں سٹ دیتیاں نے میں ماڑا ہے میرے نبی دے یارو دو ماڑے سن سیدہ فاطمہ دوڑ اٹھیاں تیاں کر ماپیاں دے رحمتاں نے ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن پورا نہیں سوندیاں رات جے خبر ہووے رات تر پیندیاں توے اتے روٹی ہووے روٹی پل جادیاں توے اتے روٹی ہووے روٹی پل جادیاں ماپیاں دے دکھ وے تیاں مک جادیاں تیاں کر بابلاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں دا دکھ وے بھکھاں اڈ جاندیاں میرے نبی دی بیٹی فاطمہ جاریاں نے اج میرے نبی کریم دے جسم اطہر تے گندی اوجری پئی ہے اور سنو ذرا مسلمانوں عرض کرنا چاہ رہا جے دس جاواں گا تیرا جنازہ لاہور چوے تے پوری دنیا تے تنقید تے جنازہ سیدہ فاطمہ دا ہے آ ویکھنا کیسا منظر بنندے آئے اج میرے نبی دی بیٹی فاطمہ تو زارا گئیاں نے میرے نبی تے اوجری پئی ہوئی ہے نا انج اوجری پراں کیتی ہے اج بیٹی نو یاد آ گیا مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون دیکھ گرانو جندرے لگے میری آنکھیاں لائے ساون وہ دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڈاون بائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون او شالا مرنے نہ ویر کسے دے تے نہ ہون نہ مان یا بہنا او جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آ جا میرے سونے امیرا تینو بیٹھی وازاں مارا اندر کرنا چاہ رہا تے آن میرے ول سیدہ فاطمہ نے اٹھایا وے ابو جی ابو جی ابو جی وہ میرے لال وہ میرے جگر دے ٹکڑے میرے بابا تانوں رب ضائع نہیں کرے گا انج موڈیاں تو اٹھایا آندی ابو جی اے مکے والے نہیں جاندے میرے بابے محمد دیاں کڈیاں اونچیاں شاناں میرے نبی فرماندے نے فاطمہ اج مل پی گیا تی پالندا فاطمہ نو دل دا ٹکڑا کھیندا فاطمہ دا دکھ اپنا دکھ کہندا مل پی گیا ہے میرے کملی والے محبوب دی بیٹی نے جڑے حضور نو اٹھایا وے آندے نے اللہ جاندا ہے او شالا جیویں جوانیاں مانے او میرا لاڈ فاطمہ اپنے بابے دے غم چ برابر دی شریک فاطمہ اپنے بابے دے غم نو اپنا غم سمجھن والی میری لاڈ فاطمہ اپنی ماں جیسی تصویر بن کے دکھان والی میری لاڈ فاطمہ غم خار بیوی دی غم خار بیٹی اپنے بابے دی لاڈ فاطمہ او شالا تیرے سر تے محمد دی شفقت دی چھا روے او میرا لاڈ فاطمہ او شالا جیویں جوانیاں مانے میرا لاڈ فاطمہ اپنے بابے دے غم چ برابر دی شریک فاطمہ اپنے بابے دے غم نو اپنا
اپنا غم سمجھن والی او میرا لاڈ فاطمہ او میرا مکھن او میرا ملائی او میرا چن تے میرا پیار فاطمہ اپنے بابے دی خاطر اینا کافراں دے سامنے آن کے او جری پراں ہٹان والی او میری دلیر فاطمہ او میرا دلیر فاطمہ او میرے جگر دا ٹکڑا او میری لاڈ فاطمہ اینا کافراں دے سراں چ خاک پان والی او میری دلیر فاطمہ اپنے بابے تو کندیاں تو کندیاں او جریاں ہٹان والی او میرا لاڈ فاطمہ اپنے بابے دے غم نو اپنا غم سمجھن والے او میری لاڈ فاطمہ اپنے بابے دے پیار نو اپنا پیار سمجھن والی او میرا پیار فاطمہ او شالا جیویں او جوانیاں مانے او میرا لاڈ فاطمہ میرے علی دے گھر دا شنگار فاطمہ او جنتی سرداراں دی ماں فاطمہ میرے حسنین دی ماں فاطمہ او میری اکھاں دی ٹھنڈک فاطمہ او میرا چین تے قرار فاطمہ او میرے دل دی بہار فاطمہ او اپنے بابے دا مان فاطمہ میری ختیجہ دے حیا دا مان فاطمہ میری ختیجہ دے دودھ دی لاج رکھن والی او میرا لاڈ فاطمہ اپنے بابے دی غیرت دا مان فاطمہ اپنے بابے دی عزت دا مان فاطمہ اپنے بابے دا وقار تے مان فاطمہ اپنے بابے دے دین دا منہج دستور تے منشور فاطمہ اپنے بابے دے حیا دے تصویر فاطمہ اپنی ماں ختیجہ دے حیا دی تصویر فاطمہ او شالا جیویں او میری لاڈ فاطمہ اج میرے نبی نے دسیا فاطمہ میں سوچیا سی فاطمہ دا غم میرا غم ہے اج اپنے بابے دا دکھ ونڈا دتا ہی انج میرے نبی کریم نو اٹھایا کہندی اے بابا اے مکے دے کافر نہیں جان دے اج بھی میں ویکھیا عید دا دن ہوے پتراں دے نے بابا جتھوں مرضی ادھار لیا کہ عید دے دے پر میں ویکھیا تیاں اپنے گلے توڑ لیندیاں پاپا میرے پاس اتنے پیسے لے لو نا پرانے ٹیچی کیس کھول کے انہاں چ سلے کپڑے کر لیندیاں ابو میرے تے اگلے سلے پہنے مینوں پتہ میرے بابے دا سیزن نہیں لگا ایویں تیلا میں کہندا تیاں کر ماپے آندے رحمتاں نہیں ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں اللہ جاندا ہے ہجے بھی سمجھنا لگے سندھ دے اندر ایک وڈیرا ہے ہجے تے میں ایک نقطہ ہی بیان کر رہا ذرا دھیان میرے وال 6 مہینے گزر گئے نے فاطمہ میرے نبی دے غم چ رو رہیاں نے دھیان کریا جے نا میرے نبی دا جنازہ دیکھ کے رو رہیاں نے خیر اپنا جنازہ اٹھن والا ہے ذرا دھیان کریا جے نا سندھ دا وڈیرا ہے ایڈیاں بیالا 25 مربے زمین ہے 5 مربے اپنے بچیاں دے نال لا دیتی ہے میرا نادی ایک اکلوتی بیٹی ہے قانونگو دے کاغذاں چ مرحوم لکھ دیتی ہے پٹواری دے کاغذاں چ مرحوم لکھ دیتی ہے تحصیلدار دے کاغذاں چ مرحوم لکھ دیتی ہے اللہ جانتا قدرت مالک دی ہے اس وڈیرے نو اجل دا پیغام آ گیا ہے موت آنی ہے ایدی موت دا ویلا آ گیا روح پرواز کر گئی ہے حضرت مالک دی جنازہ قبرستان پہنچ جاندا ہے حضرت اس بے روایت اعلان ہو گیا حضرات کسے لینا ہوئے تے دسو نا ایک بندہ کھڑا ہو گیا کہندا جناب میں 30 لاکھ روپیہ اس وڈیرے کو لینا ہے سائیدہ سی 5 مربیاں دے مالک پتر کھڑے نے ایک مربے چ 5 کلے ہوندے نے ایک ویرو کلے دے اندر 8 کنالاں ہوندیاں نے ویرو 25 چوکا 100 200 کنال دا ایک مربع بندا ہے 1000 کنال دا مالک مریا ہے 5 مربے اپنے پترا نو دے کے مرے آئے نا ہن پتر باہر نہیں نکلتے پے ایڈا جنازہ کھڑا ہے کوئی بندہ جنازہ نہیں پڑھتا پیا کہندا جد تک میرا قرضہ نہ دے میں جنازہ نہیں پڑھان دینا یہ جنازے دی خبر دے گھر پہنچ گئی ہے موئیاں تیاں کدی سندیاں نہیں مریاں تیاں کدی بولدیاں نہیں مریاں تیاں کدی تردیاں نہیں یہ بیٹی نو پتہ لگا ہے جیڑی پٹواری دے کاغذاں چ مر چکی
چکی ہے، جڑی تحصیل دے کاغذات چ مر چکی ہے، جڑی مجسٹریٹ دے بیانیے چ مر چکی ہے، جڑی دی قانون گو دے کاغذات چ مرحوم لکھی ہے۔ آندے نے اللہ والیے تیرے ابو دا جنازہ جنازگاہ دے اندر پیا ہے، تیرے بابے دا جنازہ جنازگاہ چ پیا ہے۔ ایک بندہ کہہ رہا میں 30 لاکھ لینا ہے، جب تک جنازہ نہ جی پڑھنی دینا، جب تک کوئی قرضے دا مالک نہ بن جائے، پر تیرے پرا ذمہ دار نہیں بندے پہنا، تیرے ابو دا جنازہ پیا ہے، ایک گھروں رجسٹری مکان دی لے کے تر پیے نا، چابی مکان دی لے کے تر پیے، مری ہوئی تھی جناز گل والا آ رہی ہے، آن کے کہندی وے لوک میں سباب دی مری ہوئی تھی کھڑی ہے، اینا پنجا پرہاواں دی مری ہوئی پین کھڑی ہے، میں پٹواری دے کاغذاں چ مری ہوئی ہے، میں کانوگو دے کاغذاں دے اندر مری ہوئی ہے، میں تحصیلدار دے کاغذاں چ مری ہوئی ہے، پر وے لوکا اسباب دے مرے ہوئے دا بھی دکھ برداشت نہیں کر سکتی، ایتھے مینوں زندہ مار کے چلے گیا نا۔ آندی وے اللہ والے آؤ تیرا 30 لاکھ روپیے دا مسئلہ ہے نا، اے میرے مکان دی رجسٹری ہے، اے میرے مکان دی چابی ہے، جا میرے مکان تے قبضہ کر لینا، اپنا قرضہ اتار لے اور میرے بابے دا جنازہ پڑھن دینا۔ تے کہن لگی جے میرا مکان بیچ کے بھی تیرا 30 لاکھ پورا نہ ہوئے، میں اپنے بچیاں نو کہنے رکھ کے اپنے بابے دا قرضہ اتار دیواں گی۔ سیاں کار ماپے آندے اج بھی میں ویکھیا لوک تیاں ماپے آندے جنازے ساو لندیاں نے۔ میرے بچوں بیٹھ کے گفتگو سنیا کرو، تیاں ماپے آندے جنازے ساو لندیاں نے۔ بچوں میرے وال کر کے بیٹھنا، گفتگو سننی ہے تے آن تیاں